اما آمنہ فرمانیاں اچانک میں دیکھنیاں چار عورتاں یویان جڑے میرے سارے عورتاں یویان میں پوچھیا نیون والیو تسی کون ہو کتھوں آئیاں گے انہاں بچے عورتاں بول کے آخریاں امینہ پریشان نہ آئو اسی جنت بچوں آئیاں میں پوچھیا نی تھوڑا نام کی ہے ایک بول کے آخری ہے میرا نام ہوا ہے میں آدم علیہ السلام دی بیوی ہوں دوسری بول کے آخری ہے میرا نام سارا ہے میں ابراہیم دی بیوی ہوں تیسری بول کے آخری ہے میرا نام اسیہ ہے چوتھی بول کے آخری ہے میں عیسیٰ دی ماں مریم میں پوچھیا نہیں ہونے والی ہو کیڑے کمی آئیاں ہو کیڑے کمی آئیاں ہو اور تا بول کے آخریاں نے آمینہ مقدرت ناز کرنیاں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین صلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا قال الله تبارك وتعالى في شان حبيبه محمرا وأمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز بلند پڑھی دی الصلاة والسلام علیکم سب تو پہلی گل تے اے سنو کہ اج اے رات ہے اج دی رات تو بعد او سرگی او نور پیر دا وقت آنے والا ہے کہ جدو ساڑھا نبی دنیا دے تشریف لے کے آیا تو میں سمجھنا ماں کہ اس رات ورگی رات شان کوئی نہیں کیسے دی کہ جس رات وچ ساڑھا کملی والا تشریف لے کے آیا تو جس رات سونا تشریف لے کے اس رات بھی سن درود نہیں پڑھنا تے پھر پتہ نہیں کہ رات پڑھنا ہے تو جڑا سرکار دے نال جتنا پیار کر دینا وہ اظہار فرمائے تو اظہار کر دیا سرکار نے ایک بار درود پڑھ کے سنائے الصلاۃ والسلام علیکم الحرب العزتی حمد و صلاة و بعد رد و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء شفیر و تجزا تجدار بدہا باعث تخلیق کائنات بزم صدر کائنات نبی اکرم شفیع معظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر و سامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اجدہ بڑا خوبصورت پروگرام سجایا گیا محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال اب دے اس علاقہ کوٹ
باغا ضلع گجرانوالہ دے اندر اور ماشاءاللہ نقیب ملت اسلامیہ اور بڑا پیار فرماندے اور مسلسل رابطے دے اندر رہے نقیب اہل سنت غدائے در بطول جناب قاری زہیب منیر کلانی صاحب ماشاءاللہ آپ نے بڑی محبتاں فرمائیاں اور حضرت علامہ مولانا قاری محسن رضا قادری صاحب اور ماشاءاللہ عرفان منیر بھائی نے بھی بڑی محبت فرمائی اور انتظامات سجائے بھائی نعیم صاحب نے اور بالخصوص زیر اہتمام تنظیم انجمن محبان رسول صلی اللہ علیہ وسلم کوٹ باغا دے اندر انہوں نے مل کے سرکار دا میلاد سجایا نام تے کافی زیادہ انتظامیہ دے لکھے نے لیکن میں نے وقت نہیں اجازت دے رہا کیونکہ جڑا وقت ملے میں وقت دے دامن دے اندر گفتگو کرنی ہے میں بلا تمہید تقریر دا آغاز کر رہا کرسی تے بین تک میرا ہور ذہن سی فرمائشہ بھی ہو گئی کہ پیچھے من دوستان نے آکھا کہ کوشش کرنی کہ زیادہ قرآن بھی پڑھیا دے تو میں کرسی تے بے کے آیت بھی چینج کر لئیے تو میرا دل میں زیادہ تو زیادہ قرآن پڑھا کئیاں نے آکھا ہے کہ فرمائش کی تھی کہ میلاد تو پہلے دا بھی تھوڑا حال بیان کریا دے تو این تے دائیہ قلبی دا واقعہ ہے انشاءاللہ میں اپنے وقت دے اندر بیان کرانگا ایک باری سارے کا جی کے بولو ذرا سبحان اللہ اللہ کریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا اللہ نے فرمایا کملی والی اللہ بکھول تے مٹھا دیا بول اثر ذکی تھی یا اللہ اسی تیرے بدلہ تو ساڑا مالک ہے اسی تیری مخلوق تو ساڑا خالق ہے ساڑا دل کردہ کہ تو ساڑے نہ ڈریکٹ گل کرے اے وچ محمدی ذات کیوں پا لینا ہے اللہ نے فرمایا کہ میری شان ہی نہیں کہ میں بندیاں دنال کلام کراں میری شان ہی نہیں کہ میں بندیاں دنال گفتگو اللہ فرمائے میں جو دوارے نہ گل کرنی ہوئے تو وچ محمدی ذات پا لینا وا کہ تو سبھی میرے کو لوگ جو لینا ہوئے گل کرنی ہوئے تو سی وچ محمدی ذات پا لے آ جائے پتہ چلے آ کہ جو منگنا رب دے کلو محمدی ذات وچ پا لے آ جائے اللہ نے فرمایا کملی والے اللہ بکھول تے مٹھا دیا بول میرے بندیاں میں میرا پیغام دے دے کہ جو میرا فضل تے میری رحمت ہو جاوے فبذالک فلیفرحوا تے انج جشن منایا دے خوشی کرے آجے اللہ نے قرآن پاک دے اندر ایک مقام تے فرمایا ان اللہ لا يحب الفرحین میں جشن منانے والے انہوں پسند نہیں کردا خوشی منانے والے انہوں پسند نہیں کردا اتھے فرمایا میں جشن منانے والے انہوں پسند نہیں کردا اتھے فرمایا میں خوشی منانے والے دا حکم دینا با خوشی مناؤ جشن مناؤ یا اللہ ایک ہی معاملہ ہے فرمایا جو دنیا داری دا جشن ہون سانو چنگے نہیں لگ دے لیکن جڑا یار دے آمد خوشی منائے سانو اوہی چنگا لگ دا سانو اوہی چنگا لگ دا ہے او ہے کون فضل اور رحمت کون جدا اساں جشن منانا ہے پڑھا قرآن جیسے تسی سبحان اللہ بولو تھے ہاتھ چوکے بولو سبحان اللہ سبا یاران دا وقت ہونے لگا میں نہیں پتا وہی شاعت لے کہ ہم تک توڑے نہ کی بنی ہے تو کی بیتی ہے میں تے او بیکھنا جو تسا میرے نال کرنا ہے بزرگ لوگ بیٹھے ہو انہوں نے پوچھ لوگ کھادا یاد نہیں رہندی کیتی یاد رہندی ہے تو جو تسا منو کرنا ہے تو میں گجرانوالہ تک یاد رہنی ہے کہ بلا فرما رہے سان الحمدللہ میرے قدیم دے جوڑے آندہ صدقہ واقعی بڑی مصروفیات کل بھی تین بیان کیتے آج بھی صبح کر کے دوسرا توڑے کولا صبح بھی چار کرنے نے مسلسل میرے الحمدللہ مصروفیات جا رہی ہے تو ایک کلیر اچھا تو سپیشل بائی سننا آئے نے میں تے انہاں میں علامہ بھی دے دینا کاری صاحب جو ساڑھے کو پچھلے سال آئے سو تے کلیر اچھا دے وجہ تو سینی سبحان اللہ کروائی کہ بندیاں تھکا کے رکھ چھڑیا تے ایک اور باقا والے توڑے کو بولو دے ہی نہیں تے توڑے بھی عزت دا معاملہ تے میری بھی عزت دا معاملہ تے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چوکدا اونوں کراؤ نا سہارا تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ میں دعا کرنا بزرگ لوگ قاری صاحب آمین بول دے یا اللہ جو دو میں ہاتھ چوکے سینہ دا زور لا کے سبحان اللہ بولے مدینہ چلا جاوے جیڑا ایس تو اچھی آواز نہ بولے اپنی امی دے نال عمرہ کرنا چلا جاوے تو جیڑا ایس تو اچھی آواز نہ سینے دا دور لا کے بولے اپنے مرشد نال مدینہ چلا جاوے تو یا اللہ تیرا کی جاندہ جیڑا ہور زور لا کے بولے اج رات نو اکھ لگے ملاد والے آقا دا دیدار نصیب ہو جاوے انہوں میرے بانی زور کس تو اچھا رکھے تے سنیں گا قرآن اللہ کریم نے رسال فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے رسال فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا هو خیر مما یجمعون اللہ نے اگلے مقام پہ فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدو ومبشرا ونذیرا وداعیا الی اللہ
بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا اللہ نے فرمایا کملی والے اسا تینو نبی بھی بنایا ہے اسا تینو شاہد بھی بنایا ہے اسا تینو گواہ بھی بنایا ہے اسا تینو خوشخبری دینے والا بھی بنایا ہے اسا تینو داعیہ اللہ بھی بنایا ہے اللہ دی طرف بلانے والا بھی بنایا ہے اسا تینو ڈرانے والا بھی بنایا ہے اسا تینو خوشخبری دینے والا بھی بنایا ہے اگلے مقام پہ فرمایا اے ایمان والے تانوں مبارک ہوے تانوں خوشخبری ہوے یا اللہ کھالیاں مبارکہ دے رہے آئے کھالیاں خوشخبری دے رہے آئے اللہ نے فرمایا وَبَشِّرِ الْمُؤْمِنِينَ بِأَنَّ لَهُم مِّنَ اللَّهِ فَضْلًا كَبِيرًا اللہ نے فرمایا اے ایمان والےو اے مومنو تانوں مبارک ہوے تانوں خوشخبری ہوے یا اللہ کا دیا مبارکہ دے رہے آئے فرمایا ایمان والےو تانوں مبارک ہوے تواڈے ول میرا فضل آ گیا جے تواڈے ول میرا بڑا فضل آ گیا جے اللہ نے فضل دا اشارہ یار ول کیتا ہے کہ میرا یار میرا فضل بن کے آ گیا ہے اگلے مقام پہ اللہ نے فرمایا ذالک فضل اللہ یعطیہ من یشاء واللہ ذو الفضل العظیم اللہ نے فرمایا میرا یار میرا فضل بن کے آ گیا اساں عرض کی دی یا اللہ کیا تو فضل ہے اسی تے فضل تینوں سمجھ رہے ہیں اللہ نے فرمایا نا نا واللہ ذو الفضل میں فضل نہیں بلکہ فضلہ والا میں فضلہ والا اللہ نے فضل دا اشارہ یار ول کیتا یا اللہ تیرا یار فضل بن کے آ گیا ہے رحمت مراد کون ہے اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے فرمایا میرا یار میرا فضل ہے میرا یار میری رحمت ہے اساں یہ لکھی دی یا اللہ اج لوگاں نے اولاد نو تیرا فضل سمجھ لیا ہے اج لوگاں نے والدین نو تیرا فضل سمجھ لیا ہے اج لوگاں نے کاروبار نو فضل سمجھ لیا ہے اج لوگاں نے کاروبار نو فضل سمجھ لیا ہے اج لوگاں نے بینک بیلنس نو فضل سمجھ لیا ہے یا اللہ ایک ہی معاملہ ہے اللہ نے فرمایا میں کسی نو ایک فضل دیتا ہے کسی نے دو فضل دیتے ہیں کسی نے تین تے چار تے پانچ فضل دیتے ہیں عرض کی دی یا اللہ کیا تیرا محبوب فضل اللہ کی آیا ہے اللہ نے فرمایا نا نا میرا محبوب فضل اللہ کے نہیں بلکہ سردے والا کو لے کے قدمت ناخنا تک انجدہ فضل بن کے آیا ہے کہ جدروں جدروں ننگدہ جاوے گا فضلان دے چھٹے مار دائی جاوے فرمایا کہ میرا یار فضل لے کے نہیں فضل بن کے آیا سنی ماں دا پتر ہاتھ چوکے بولو سبحان اللہ لنگر ہے جی ہم سبحان اللہ باندھے بریانی کھانے والی کو ہاتھ چوکے بولو سبحان اللہ اسی سبحان اللہ کہہ کے دسنے اسی کھانے بھی کملی والے دا ماں تے گاندے بھی کملی والے دا اسی کملی والے دا کھانے تے کملی والے دا ماں تے گاندے ہاتھ چوکے بولو سبحان اللہ جدو ایسے فضل والا شاعر گیا نا تو شاعر بولا کہ آخر فضل رب العلا اور کیا چاہیے فضل رب العلا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا جنہوں کملی والا ملے ہے نا
ہاتھ چوکے بخائے ہوئے اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں مومنہ تے بچ اپنا یار میں بھیجے آئے تو جدے والن کملی والا ہے نا 10 لوگاں نو ہاتھ کھڑا کرے کیمرہ کما کے نہ دے ہاتھ کیچ کر کدے والا کملی والا ہے ہاتھ چوکے دسو بھائی ساڑھے والا کملی والا آیا ہے تے ہن انجی ہتھاں دے جنڈے بنا کے او دے آن دا شکرانہ ادا کرنا ہے لو پورا شک میں پڑھاں گا مل گئے مصطفیٰ اور تو جنہوں کملی والا ملنا ہاتھ چوکے کہے گا کیا چاہیے مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور ان نال دے بندے دا دھیان رکھا جڑا ہاتھ چوکے نہیں نا پڑھ دوں لنگر نہ لین دے آجے تو جنہیں پڑھنا انہوں لنگر دین دے آجے تو دسے آجے اسی کملی والے دے نعرے مار کے کہنے سا مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور اسے بات سے کہنے فضل بلولا اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور میرے کو وقت نہیں اتنا آؤ گال ہو رسان کرا آگے جاما میں جو موضوع ملے انہوں اما آمنہ دا بچپنے سیرت حلبیہ دے اندر صفحہ نمبر 155 دائیں سائڈ دے گل لکھی اما آمنہ دا بچپنے تے آپ فرمانی ہے ساڑھے بچپن دے اندر نا ایک عورت آندی ہے جدہ نا سودا بنت زمخہ وہ ایسی عورت ہے کہ حتیٰ دی لکیرہ بے کے تقدیران دا زندی آپ فرمانے نا کہ ساڑھے علاقے دے اندر آئی جدہ سودا بنت زمخہ خود پیدا ہوئی نا تو ایدیاں اکھاں نیلیں تے رنگ کالا ایدے باپ نے پتا چلیا تے انہیں اپنے نوکر نو آکھا جا میں نے نہ بخائی انہوں زندہ دفن کر دے انہوں زندہ دفن کرنے بھاستے گیا نا تے سائڈ تے رکھ کے مٹی پڑھنے شروع کر دیتی تے خیبی آواز آئی انہوں نہ ماری انہوں نہ ماری انہیں باہر نکل کے بیکھے آواز اینے والا نظر ہی نہیں آ رہا انہیں اپنا وحم سمجھ کے دوسری باری پھر مٹی پڑھنے شروع کی تھی پھر خیبی آواز آئی انہوں نہ ماری انہیں دوسری باری بیکھے کوئی نظر ہی نہ آیا تیسری باری پھر جدو مٹی پڑھنے شروع کی تھی نا تے کہ ابھی آواز آئی انہوں نہ ماری رکھ جا جے تو آڈے کو نہیں پال دی تے اسی آپا ہی پال لوانگے اسی آپا ہی پال لوانگے انہیں بیکھا بچی کو بڑیاں شانہ باجی لگ دی بچی نو کر لے گیا جوان ہوئی تے جوان ہو کے بڑی بڑی عالمہ تے بڑی بڑی فاضلہ تے بڑی بڑی کائمہ عورت بڑی حتیٰ دی لکیرہ بیک کے تقدیرہ دازیں دی حضور دی امی جان فرمان دے کہ میں بچپن دے اندر اچانک ایک دن رولا پہ گیا کہ سودا بنت زمہ آ گئی ہے اما آمنہ فرمامی اچانک رولا پہ گیا سودا بنت زمہ آ گئی سارے لوگ اکٹھے ہو کے آ گئے آ کے اپنے ہاتھ دی لکیراں میں کھاندے نہیں میں بھی تری تری آ گئی میریاں سہیلیاں بھی نال نے لوگوں نے اپنے ہاتھ دی لکیراں میں کھا لیاں جدوں میری باری آ گئی میریاں سہیلیاں بول کے آخریاں نے آمنہ اپنا ہاتھ میں کھا تمہیں اپنے ہاتھ دی لکیراں میں کھا لیں جڑے بلے اپنے ہاتھ دی لکیراں میں کھا لگنیاں میرا ہاتھ پکڑ کے آخریے لوگوں بچی کون لوگاں بول کے آکھیاں وہاں بھی نبدے مناف دی دیئے تے رونے پاکے آخریے ہاوی النذیرہ او طولت النذیرہ آخریے لوگوں اے بچی بڑیاں شانہ والی جے جیدوں جوان ہوئے گی یا تے آپ نبی بڑھے گی تے یا کسے نبی دی ماں بڑھے بول کے آخری جب بچی جوان ہوئے گی یا تے آپ نبی بنے گی تو یا کسے نبی دی ماں بنے گی کسے نبی دی ماں بنے گی آؤ میرا وقت پورا ہوندے قریب ہے آؤ ہن میلاد والے بیڑے چلیے ہاتھ چکو بھئی سارے جڑا جڑا تھک گیا اچھا بھئی میں کچھ نہیں کہنا ہن واقعی ہاتھ چکے بولو سبحان اللہ
یاد رکھا جے کچھ بزرگ لوگ بھی بچ بیٹھے نے اے میں ویکھنا زبان ہاتھ تھلے رکھ دینے پہ تے بزرگ ہاتھ چک دینے پہ یاد رکھا جے بزرگاں دا عشق ویکھ کے میں جملہ یاد آ گئے عشق کدے بڈھا نہیں ہویا عشق ہمیشہ جوان ہوندا ہے تے جڑا سرکار دا میلاد منان والے غلام نے نا وہ آکھ دے نے پاویں ساری رات جاگنا پوے اسی نہیں تھکدا کیونکہ سونے دا میلاد آ گیا ہے سونے دا میلاد آ گیا ہے ہاتھ چوک ایک بار بولو حضرت سبحان اللہ اما آمنہ فرما دیا کہ ہنو بچے دی ولادت دا وقت قریب آ گیا تے میں کھلی بیٹھی ہوں تے دعا مانگنی ہے یا اللہ بچے دی ولادت دا وقت ہوئے تے دنیا دی عام عورت بھی ہوئے تے ادھے کول عورت ہوندی ہے تے میرے کول تے کوئی عورت نہیں میں تے تیرے محبوب دی ماں بننے والی ہوں اما آمنہ فرما دیا اچانک میں دیکھنی ہے چار عورتیں اویاں میں جڑے میرے سارے عورتیں اویاں میں پوچھیا نیون والیو تسی کون ہو کتھوں آئیاں گے انہاں بچے عورتاں بول کے آخریاں امینہ پریشان نہ آئو اسی جنت بچے آئیاں میں پوچھیا نی تہاڈا نام کی ہے ایک بول کے آخری ہے میرا نام ہوا ہے میں آدم علیہ السلام دی بیوی ہوں دوسری بول کے آخری ہے میرا نام سارا ہے میں ابراہیم دی بیوی ہوں تیسری بول کے آخری ہے میرا نام اسیہ ہے چوتھی بول کے آخری ہے میں عیسیٰ دی ماں مریم میں پوچھیا نہیں ہونے والی ہو کیڑے کمی آئیاں ہو کیڑے کمی آئیاں ہو تا بول کے آخریاں نے آمینہ مقدرت ناز کرنی آواں محمدیاں دائیاں بڑھ کے آئیاں بول کے آخری ہمیں مقدرات ناد کرنی محمدیاں دائیاں بن کے آئیاں اچھ میں لائٹنگ کی تھی محفل سجائی انتظامات کیتا تو کسی تشریف لے کے آئے جیسی عشق دینا تو سارا کچھ کیتا نا جملہ سن کے جیس سینے دے اندر عشق مصطفیٰ دی شمع جلدی ہوئی نا تے آپ پہ دل کرے گا سبحان اللہ کہنتے آپ فرمان دیا نا خرجہ منی نور میرے بدن دے بچوں نور خرج ہویا میں مکہ بے کے ملک شام دے محلات پہ دیکھن گے اتنا نور ہو گیا باغو والے ہو میں نے سچی دسے آجے جدی ماں مکے بے کے ملک شام دے محلات بیک سک دیئے جڑا سنیاں نے میلاد منایا ہے ایک گلیاں سجائیاں ایک محلے سجائے ایک ٹائم چھڑ کے دنیا داری دے نظام چھڑ کے ایک تشریف لے کے آئے میں نے سچی دسے آجے جدی ماں مکے بے کے ملک شام دے محلات بیک سک دیئے نا کملی والا گنبد خدا جے ساڑھا میلاد بھی بیک سکتا ہے گنبد خدا جے ساڑھا میلاد بھی بیک سکتا ہے اما آمنہ فرما دیا اچانک ویکھنی دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا ہو گیا پھر آ گیا سونا سویرا میرا دل کرتا ہے یہ جملہ سارے رل کے پڑھی کہ آ گیا سونا سویرا ہو گیا جن یقین کملی والا آیا تے ہر پاس روشنائیاں ہو گئی رل کے پڑھ لیے سارے جنہیں میرے نال پڑھنا ہاتھ چکے دسے جنہیں میرے نال پڑھنا کہ کملی والا دنیا تے آیا تے ہر پاس روشنائی ہوئی او ہاتھ چکے بھائی او ہاتھ چکے تسی حجے بھی نہیں ہاتھ چکے ایک گل سن لو پھر دل کرے گا تے پھر ہاتھ چکے پڑھ لے آجے تسی ہاتھ چکے پڑھ دے پہ دے وچ میرا کوئی فائدہ نہیں ایک قبلہ قاری صاحب دوسرے قاری صاحب بیٹھے ہوئے نے انہوں نے پوچھ کے بس کو قرآن پاک دے اندر اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم یہ قیامت دن ہوے گا نا تو زبان تعالی لگے گا کہ ہاتھ پیر بندے دے خلاف گواہیاں دین گے تے رب ہاتھ نو پوچھے دس تیرے نال کی کردا رہیا ہے تے ہاتھ اے نہ خیالہ بگانیاں دے پٹھے وڑدا رہیا ہے ہاتھ اے بھی نہ خیالہ دودھ وچ پانی پاندا رہیا ہے ہاتھ اے بھی نہ یا خیالہ بے ایمانیاں کردا رہیا ہے ہاتھ بول کے خیالہ دنیا داری تو جو بھی کام کردا رہیا بکھری گل ہے لیکن جدوں تیرے کملی والے دا میلاد آندا سی نا تے اونچا ہو کے کملی والے دے نعرے ماردا رہیا تے رب بڑا رحمان
رحیم انہوں پتہ نہیں اے یدا پسند آگی تے تھانوں معاف کر دے اپنی بخشے دا بناؤ ذریعہ تے سارے ہاتھ چکو میرے نال آخری بتے تک سارے ہاتھ چکو سارے ہاتھ چکو جڑا ہاتھ نہیں چکتا نال دا سہارا کراوے تے ہاتھ چکے سینے دا دور لا کے آخنا دور دنیا تو اندھیرا ہو گیا پھر آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا جنہ محفلہ سجائی ہے جھنڈے لگائے نے لٹھ کی دیئے سرکار کا ملاد سجایا ہے تو انہوں کوئی آگے پوچھے محفلہ کیوں سجا دے ہو جلاٹی کیوں کی دیجے سجاوٹ کیوں کی دیجے لڑنا بھی نہیں جھگڑا بھی نہیں کرنا بس ایک ہی گل کرنی ہے لٹھی کی دیئے کہ آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا حضور دی پٹھا جانا فرما دیا نہیں تو سونے دی بلا دے ہو گئی میں بھی ٹری ٹری آ گئی میں دیکھے آئے کمرے بچ روشنائی بڑی ہے کمرے بچ لائٹنگ بڑی ہے مجھنے والے دیوے والے دیکھے آ دیوہ تے بند ہے لیکن روشنی کتھے آ رہی تو کملی والے دیکھے آ کہنے مکانا پہلے آ گیا سونا سویرا اے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا آ گیا سونا سویرا ہو گیا بولو ذرا سبحان اللہ میں نے فرمائش ہوئی حضرت داعیہ قلبی رضی اللہ تعالیٰ عنہ جی بولو ذرا سبحان اللہ اور اچھا بولو داعیہ قلبی دا واقعہ سنائی کملی والے آقا نے جدو اللہ نے نبوت کیتا تو کملی والے آقا نے بیکھا آخری واقعہ سنا کے تو پھر اجازت میں دسن لگا او فضل آگیا جنہیں آکے فضل کیتا تے ماما نے بھی حق مل گئے او فضل آگیا جنہیں آکے تیانوں حق لے دیتے کملی والے آقا ایک دن بازار دے بچو ٹھڑ دے جا رہے تھے بیکھے کہ بڑا خوبصورت سونی جی شکل والا نوجوان کھڑا ہے اتنا سونا ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرما نے کہ عورتاں رک کے چھپ کے او دا راستہ دیکھ دی کہ رب نے اتنا حسن دیتا ہے کملی والے آقا دی نگاہ پہ گئی تو میرے نبی نے دیکھیا تے گھر آ کے رب کو دعا منگی آکھا یا اللہ ایڈا سونا بنائے تے انہوں دوزخ دا بالن بنانا ہے یا اللہ انہوں اسلام دی توفیق دے میرے نبی نے رب کے دعا کی تھی محمد جروں کے دعا مانگتے محمد جروں کے دعا مانگتے ہیں خدا سے خدا جان کیا مانگتے ہیں خدا سے خدا جی بولو ذرا سبحان اللہ کملی والے آقا نے دعا کی تھی داعیہ قلبی دے جا کے دل دے اتے سینے تے او دعا لگی نا تے سب داعیہ قلبی کملی والے آقا دی بارگاہ دے وچ حاضر ہوئے تے حاضر ہو کے ہاتھ بن کے عرض کیتی کملی والے اور جڑا رب دا پیغام لے کے ہم نے پیغام تے سنا میرے نبی نے رب دے وحدانیت دا اعلان کیتا دسیا کہ وحدہ لا شریک ایک سچا میرا خدا ہے خود تو علاوہ کوئی معبود کوئی نہیں اود تو علاوہ کوئی عبادت لائق نہیں تو میں او دا آخری نبی تے رسول بن کے آیا کملی والے آقا نے جدو پرچار کیتا نا داعیہ قلبی آخر سونے کلمہ پڑھا داعیہ قلبی روئی جا رہے میرے نبی نے فرمایا داعیہ کیوں رونا ہے عرض کی تھی کملی والے میں اتنے گناہ کیتے نا کہ رب نے معاف نہیں کرنے میرے نبی نے فرمایا داعیہ میرا رب نال اگریمنٹ ہو گیا ہے جڑا میرا کلمہ پڑھ لوے گا رب نے معاف فرما دے داعیہ قلبی پھر
روئی جا رہے میرے نبی نے فرمایا ہن کیوں رونا ہے آخدا سونیا 70 بچیاں نو اپنے ہتھاں دے نال زندہ دفن کیتا ہے سونیا میں تھا رونا تیرے رب نے معاف نہیں کرنا فرمایا دایا کلمہ پڑھنا تیرا کام ہے گناہاں دی معافی لے کے دینا ساڈا کام ہے دایا قلبی پھر روئی جا رہے میرے نبی نے فرمایا دایا کیوں رونا ہے عرض کی تھی کملی والے میں تاجر تجارت کرنے واسطے نا دوسرے علاقے دے اندر دوسرے ملک دے وچ گیا تے کئی سالاں دا سفر بیت گیا کملی والے جدوں کئی سالاں بعد میں آیا نا تے آ کے اپنے گھر دا دروازہ کھڑکایا ایک چھوٹی جی بچی ٹھری ٹھری آئی تے آ کے انہیں دروازہ کھولیا دروازہ کھول کے بڑے ناز بڑے نخرے نہ بول کے آخر دیو جو تسی کون ہو تے دایا قلبی فرمایا میں سرکار دا مالک تے تو کون ہے تے بچی بول کے آخر دی میں سرکار دے مالک دی تھی اج بھی تسی بے خبر معاف تو لیٹ جا کے دروازہ کھڑکاؤ نا تے پتر سو جاندے نے تے باپ دیاں تیاں جاگ دی ہوندیاں میرے بابا نے جا کے دروازہ کھڑکاؤ نا تے تیاں آ کے دروازہ کھول دی ہوندی تیاں دا بڑا پیار ہوندا ہے اپنے باپ دے نال تیاں دی بڑی نرم محبت ہوندی ہے اپنے باپ دے نال اج بھی کوئی پتر اپنی پین نو جھڑک ماردا وے نا تے باپ بول کے آکھدا خبردار میری دھی نو کسے نے کچھ آکھیا اے تھوڑا کچھ نہیں کھاندی اے اپنے باپ دی دھی ہے اے دا باپ ہجے تے سر تے جوندا ہے حضرات گرامی دایا قلبی نے عرض کیتی کملی والیا میں انی گل کیتی نا تے بچی نے رو کے میرے لتاں نو جفا پا لیا کملی والیا بچی نے رو کے میرے لتاں نو جفا پا لیا جڑے ویلے لتاں نو جفا پا لیا میں بچی نے پیچھے کر کے اگے جانا اپنی بیوی نو جا کے پوچھنا وا اے بچی کون دایا قلبی فرماتا میری بیوی بول کے آکھدی ہے اے دایا اے تیری تے میری جان اے تیری تے میری بیٹی ہے دایا قلبی فرمایا میں تینوں آکھیا سی جے دی ہوئی تینوں زندہ دفن کر دئی جے پتر ہویا اونوں زاکھ دویں تو اینوں دفن کیوں نہیں کیتا ماں بول کے آکھدی ہے دایا اے بڑی سونی بچی ہے رب نے بڑا حسن دیتا ہے ماں دے کول حوصلہ ہی نہیں پیا کہ بچی نو جا کے زندہ دفن کر دیواں دایا آکھیا نوں پیار کر دے اج ان میں زندہ دفن کر کے آنا دایا قلبی نے جڑے ویلے بچی نو تیار کروا لیا عرض کیتی کملی والے میں بچی نو نال پکڑ لیا بچی نو لے کے لگا جا رہا ہاں جڑے ویلے بچی لے کے جا رہا ہاں بچی آخری دنیا والے جدو تھوڑے باپ تھوڑے نال پیار کر دے میں ویکھ ویکھ کے روندی رہی ہاں اپنے بابا نو آواز دیندی رہی ہاں اج میرا بابا آ گیا اج میرا بابا مینوں کھلونے بھی لے کے دے گا اج میرا بابا مینوں سیر بھی کراوے گا اج میرا بابا مینوں نویں جوڑے لے کے دے گا اج میرا بابا مینوں نویں سوٹ لے کے دے گا اج میرا بابا مینوں کھلونے لے کے دے گا کملی والا بچی بڑا پیار کر دی ہے سونیا ساری بسی گزر گئی جنگل آ گیا ہے بچی میں تے بٹھا دیتا ہے اپنے ہاتھاں دے نال زمین پٹنی شروع کر دیتی ہے قبر پٹنی شروع کر دیتی ہے سونیا دوپہر لگی ہوئی ہے مینوں پسینہ آ گیا ہے سونیا بچی ننے ننے ہاتھاں دے نال میرا آ کے پسینہ صاف کر دی ہے آکھدی ہے بابا نہ کرو جڑا رہ گیا ہے کل کر لیا بابا اج تھکے آئے ہو بابا تسی حج تھکاوٹ بھی دور نہیں کی پھر کام کری جا رہے ہو سونے میں بچی دی ایک نہ سنی قبر جڑے ویلے پٹی گئی میں بچی نو پکڑ لیا پکڑ کے قبر دے اندر دھکا ماریا بچی دے تے مٹی پانی شروع کر دیتی ہے قبر دے اوتے رکھ کے میں ہن مٹی پائی جا رہا مٹی پائی جا رہا بچی آخری ہے بابا مینوں نہ مریا بابا میں نہیں کھاندی کہ مینوں نویں جوڑے لے کے دے بابا میں نہیں کھاندی کہ مینوں کھلونے لے کے دے بابا میں نہیں کھاندی کہ مینوں سیر کراں بابا میں نہیں کہندی کہ مینوں نانکے لے کے جا بابا میں تیرے کھلو کچھ نہیں منگدی لیکن بابا مینوں نہ ماری کملی والا میں مٹی پائی جا رہا ہوں بچی رو کے آخری ہے بابا چل مرتے جانا ہے تیرے سامنے نہیں آوا گی نہ ماری بچی آخری ہے بابا
पापा मैनू ना मारिया जे थानू चंगी नहीं लगती तेरे सामने नहीं आवांगी चल पापा मर तो जाना है दस दे मेरा कसूर की है पापा मैं की कीता है जरा मैनू जिंदा दफन पे कर दे कमली वाला मैं बच्ची दी एक ना सुनी मैं मिठी पाई जा रहा वा बच्ची आसमाना वाल वेख आखदी है रब्बा जिस नबी दा जिक्र साड़ियां किताबां च कीता है ओ नबी नू भेज दे ओ जिन्ने दियां नू हक लैके देने ने ओ नबी भेज दे जिन्ने आके मामा दी चादरां नू सलामत रखना है ओ नबी भेज दे ते आखिरी बारी कमली वाले बच्ची हाथ उठा के आखदी है वे आने वाले हुण ते आ जा तेरे आउण ते फलतियां नू जिंदा दफन कीता जा रहा है तेरे आउण ते फलतियां दी जुता खत्म कीतियां जा रही बत्तियां नू जिंदा मार देंदे नी वे आउण वाले हुण ते आ जा आकदियां नू हक दे जा कमली वाले कन गल सुनी ते अखर भी गल सुनाई जा रही सुनाई जा रही सुनाई जा रहे नाले रोई जा रहे कमली वाले आका दी अखां विचों छम छम आंसू जारी हो गए सहाबा भी रोन लग पे ते अखर भी रोई जा रहा है नाल सहाबा भी रो रहे मेरे नबी ने फरमाया दया उस धी दी गल फेर सुना जड़ी मुहम्मदियां जो दी कहां कर दी उतर गई मेरे नबी ने फरमाया दया उस बेटी दी गल एक बार फिर ना सुना मुहम्मद दी डिखा कर दी उठ गई मुहम्मद दी डिखा कर दी उठ गई दया कल्बी ने अर्ज कीती सोने जो अज रात को सोना ते हर रात मेरी अखां विचों बच्ची दी चीख दी आवाज होंदी सोने मेरे को सोया नहीं जाता सोने मैं बच्ची को जिंदा दफन कीता आरफे खड़ी रहमतुल्लाह अलैह फरमांदे ने तियां लई एतिया लई ए भाई परदेस बे बाप ले ते पुत्रा लई जागीरा चुप रहना मुख कुछ ना कहना चुप रहना कुछ ना कहना दिया दिया तकदीरा मेरे नबी जिथे जिथे गुजरता गया तो फजलों के छट्टे मारता गया है जिधरों जिधरों लंघता गया है कमरी वाला फजलों के छट्टे मारता गया फरमाइश हो गई है कि अम्मा हलीमा दे बड़े दिन सुना दइए वक्त पूरा हो गया है मैं बस आखिरी गल करांगा अम्मा हलीमा जो सरकार लैके गई चानन हो गए 3 माह की उम्र हुई तो मेरे नबी पाक ने टुरना शुरू कर दिता 6 माह की उम्र हुई तो मेरे नबी पाक ने दौड़ना शुरू कर छड़िया तो जो 9 माह की उम्र हुई ना तो मेरे नबी ने तीरंदाजी भी शुरू कर छड़ी है मेरे नबी कभी उधर दौड़ के जाते कभी उधर दौड़ के जाते अम्मा हलीमा बोलत आखिरी वे कमली वाले हजे इन्ना छोटा ते एडियां कालियां कादियां पै गईयां ने एडियां कालियां कादियां पै गईयां ने ते आखिया अम्मा जी पहले नबियां दी उम्मतां बहुतियां सन हजार साल सन साडी ते उम्र दी ज़ाहिरी 63 साल होनी है ते 40 साल दे विच ऐलान नबूवत भी नहीं करना पिछे 23 साल होने ने ते 23 सालां दे विच अबू बकर नूं सदाकत दा ताजदार बनाना है उमर नूं अदल दा इमाम बनाना है उस्मान नूं हया दा इमाम बनाना है अली नूं अल्लाह दा शेर हैदर करार बनाना है बेज़र नूं अबू ज़र बनाना है ते बिलाल नूं काबे दी छत ते चाड़ना वक्त बड़ा थोड़ा है उन्हें कमली वाले आका टुरदे जा रहे अम्मा हलीमा ने जड़ी लोरी बोली है कि शरीफ के ताजदार पीर सैयद अली हैदर शाह साहब ने ओदा तर्जमा किया या फरमांदे ने बाकियां चला ए वाले होली होली कदम टिकाया कर ए गोद मेरी बचा खेड ले तू बार न खेडने जाया कर अम्मा हलीमा बोल के आखिरी है चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी
کدے کدے ماں صدقے جاوے سونے ماں صدقے جاوے سونے تو انگلی نہ ہلایا حلیمہ کر کدی ویکھے کدی سرکار نہ ویکھے میں کیڑی سٹی تیرے لئی سجاواں یا رسول اللہ کملی والے آقا لے آئے تے آقا کر میری والے آقا دا قدم لگا تا چانن ہو گئی روشنائیاں ہو گئیاں ایک کملی والے آقا دا میلاد ہے یہ میلاد دسدا ہے کہ سونے دی منو جو سونے نے آنکھ نماز پڑھو نیک اعمال آپ دے اندر پیار محبت بھائی چارہ رکھو تے کملی والے دا میلاد گج وج کے مناؤ جنہیں آ کے سامنے جیون دا ٹانگ دے دیتا اللہ دے کے دعائے کو جو سنایا اللہ اپنی بارگاہ قبول منظور فرمائے آخر دعوانا الحمدللہ